ایہہ تسی دیکھ رہے نیں، کافی سارا پانی سک گیا اے۔ دریا راوی دے جیہڑے سیلابی ریلا آیا ہا 31 اگست 2025 نوں، تے محمد ایان آپدیاں پریاں لے کے کھمب توں تھلے اتردا پیا اے دریا راوی دے کنارے توں۔ بھج، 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 دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا۔ لے، چٹی پری ویکھ، ہر پاسے سرسبز آ تے پیلے پیلے سریوں دے پھل تہانوں نظر آ رہے نیں دریا راوی دے ایریے چ۔ تے ایہہ ڈھاری بالکل ڈھہ کے تباہ ہو گئی اے۔ دوبارہ بھائی ہوراں تعمیر کیتی۔ شاندار فصل جیہڑی نا مٹراں دی، گوری جیہڑی اے نا اگے اگے کھا کے جا رہی اے۔ بہوں دیاں تھڑاں دریا راوی دے وچ جیہڑیاں ہن لڑھ گئیاں تے بچے وچارے جیہڑا نا آپدے مال واسطے کانہہ دے بوٹے، سر دے بوٹے وڈھ کے تے خشک چارہ لے جاسن کھوتی واہنے تے۔ تے ایان اپنیاں سہیلیاں دے نال اج پرینک کرو اے، ایہناں نوں لالچ لاون لئی جاندا اے مٹراں دی فصل لئی۔ ابو جی، لک جاؤ تسی۔ اسی لک جانے آں۔ ایتھے شاہ سو ڈالا جیہڑا نا رک گیا اے۔ اوہ لوک مٹر جیہڑے نا اپنی کھوتی ریڑھی تے لے آسن، اوہناں نوں ہارن دے کے آواز دے رہے نیں بھئی اسی آئے کھڑے آں تے مٹر لے کے پہنچو۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتانہ لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، سردی دے موسم دے وچ وچ جیہڑا اے نا سردی ہور زیادہ ودھدی پئی اے۔ آسمان تے اج بدل چھا گئے نیں، سورج اگوں وی بدل آیا کھڑا اے تے موسم سرد ہوئے۔ تے سرد موسم دے وچ محمد ایان جیہڑا اے نا فرمائش کر رہیا اے بھئی ابو، کافی دن ہو گئے نیں دریائے راوی تے گیاں۔ تے محمد ایان نوں اج اک سرپرائز ملیا اے، گفٹ ملیا اے۔ آنٹی اوہناں دی یو کے توں اوہناں نوں گفٹ بھیجیا اے تے اوہناں دا جیہڑا نا رقم بھیجی نیں تے رقم the gift لے کے گوری بکری تے کالی، کالی تے گوری نوں لے کے اج چلے آں اسی دریا راوی، زندگی دے وچ پہلی مرتبہ۔ ہاں جی۔ ایہدے وچ وچ چلیے؟ نہیں، ایہہ سفر اتنا کر لیسن؟ دریا راوی تک پہنچ جاسن؟ ویکھیے یار، اوہ نہ ہووے اودوں تینوں چانی پے جاوے۔ ہیں؟ لے بھئی محمد ایان کول گوری اے تے محمد فیضان کول کالی اے۔ تے کالی اوہناں دے نال نال چلیا۔ اج چلے آں دریائے راوی۔ ہاں، تھوڑا جیہا پندھ کر لیا تے ایہناں نوں رسے گل چ ویڑھساں، مڑ کدے ای نہیں جاندیاں آپاں نوں چھڈ کے۔ ہاں۔ لے بھئی بنے بنے اسی جا رہے آں۔ محمد ایان تے محمد فیضان آپدے سرپرائز گفٹ لے کے جا رہے نیں، گوری تے کالی۔ تے کافی ٹائم لگنا اے سانوں پہنچدیاں دریا راوی تے۔ ایان بگی پری دا رسا گل ول دتا اے۔ محمد ایان آہندا اے بھئی ایہنوں جے محبت ہوئی تے میرے پچھے پچھے آوے گی۔ کالی پری اگے محمد فیضان لے کے جا رہیا۔ تے بگی پری محمد ایان دی، اج توں بگی پری محمد ایان دی، کالی پری محمد فیضان دی، تے بگی پری محمد ایان دی۔ آواز لگا بھلا آمدی کہ نہیں آمدی۔ پچھے نہ چلی جاوی یار۔ آ جاسی، آ جاسی، آ جاسی۔ بھلا اگے بھج کے ہوراں نوں۔ ہوراں نوں بھج کھا۔ ہا، ہا، ہا۔ ہا، ہا، ہا۔ پری نوں محمد ایان پکڑ لیا بھئی واپس نہ دوڑ جاون۔ تے چٹی پری پچھے پچھے جا رہی اے محمد ایان دے۔ محبت ہو گئی محمد ایان نال چٹی پری نوں۔ آ جی آئی۔ آ ایتھوں رستہ بنیا، تھلے اتر چلو۔ آ ویکھ۔ نہیں، نہیں، اتوں کدے بلانا۔ لو جی، پانی جیہڑا نا کافی سارا سک گیا اے۔ ایہہ تسی دیکھ رہے نیں، کافی سارا پانی سک گیا اے۔ دریا راوی دے جیہڑے سیلابی ریلا آیا ہا 31 اگست 2025 نوں، محمد ایان آپدیاں پریاں لے کے کھمب توں تھلے اتردا پیا اے۔ دریا راوی دے کنارے توں اسی تھلے آ گئے آں۔ ایتھے کوئی واسطہ وی، ایتھے جیہڑا نا کنارے دے نال بالکل پانی آ۔ پانی اتاں گیا اپنے گاؤں تائیں کہ۔ تے ویکھ لو ہن ایتھے جیہڑا نا کافی پانی کتنا سک گیا، دور چلا گیا پانی۔ ہاں، تے آ بندیاں مگروں پانی جیویں سکیا ہویا اے۔ شتالاں وچ برسیم با بی۔ کنک تے برسیم اے۔ شتالے دا بی پا دتا اے تے جمی کھڑی گوبھن۔ دریا راوی دا موجودہ صورتحال اسی تہانوں دکھا رہے آں، جتھے 1988 دے وچ ایتھے دریا واہندا رہیا۔ پہلے 1988 دے وچ واہندا رہیا تے ہن 2025 چ واہندا رہیا۔ آ جا۔ بھج، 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 دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا۔ دوڑ لگا، دوڑ لگا، دوڑ لگا۔ لے، چٹی پری ویکھ، کھاون دی بڑی شوقین۔ چل، چل، چل یار، اگاں چل۔ اگاں چل۔ ایہہ دریائے راوی دا جیہڑا سیلابی ریلا آیا، اوسے واتر تے لوکاں نے آپ دیاں فصلاں گڈیاں تے ماشاءاللہ کتنا سرسبزہ فصلاں کھڑیاں نیں۔ ایس توں اگے مٹر کھڑے نیں، مٹر دی فصل سوہنا، گوبھن توریے دے ساگ کھڑے نیں، پچھے کنکاں گڈ کے وتر پانی، پہلا وتر دا لا چھڈیا ای نیں، واٹر دے چھڈیا ای نیں۔ تے ہر پاسے سرسبزہ تے پیلے پیلے سریوں دے پھل تہانوں نظر آ رہے نیں دریا راوی دے ایریے چ۔ تے ایہہ ڈھاری بالکل ڈھہ کے تباہ ہو گئی اے۔ دوبارہ بھائی ہوراں تعمیر کیتی اے۔ سولر پلیٹاں، ایتھے لوک ٹھل جاندے نیں۔ سردی دا موسم شروع ہو گیا اے تے مال مویشی لے کے آ گئے نیں، بھیڈ بکریاں، گھوڑی تسی دیکھ رہے نیں لیاقت بھائی دی۔ تے مال مویشی لے کے واپس آ گئے نیں، آپ دیاں ڈھاریاں تے آبادی کر لئی نیں۔ تے محمد فیضان تے محمد ایان اگے اگے جا رہے نیں، آپ دی کالی پری تے چٹی پری نوں لے کے۔ تے چلے آں اج دریائے راوی، زندگی دے وچ پہلی مرتبہ ایہناں نوں لے کے پریاں نوں سیر کراون۔ تے نال نال موجودہ صورتحال جیہڑی دریائے راوی دی اسی تہانوں دکھاواں گے بھئی سیلابی ریلے توں بعد کتنیاں شاندار فصلاں دریائے راوی دے ایریے دے وچ کھڑیاں نیں، کیہڑی کیہڑی فصل کھڑی تہانوں دسنے آں۔ ایتھے بوٹیاں چ کوئی چور بندا اے۔ آہ کوئی شے بدھی کھڑی اے۔ ہیں؟ کون ہن؟ ویہنے تاں ہن۔ دیکھنے آں کون اے۔ آہ مٹر ویکھو کھڑے، مٹر دی فصل ویکھو۔ ایہہ مٹراں دی فصل ویکھو۔ ماشاءاللہ، ایہہ تہانوں اسی مٹراں دی فصل دکھا رہے آں۔ کتنے مٹراں دیاں پھلیاں جیہڑیاں ہن بھریاں ہوئیاں ہن۔ ایہہ دیکھو، بڑے مٹھے مٹر ہونے نیں۔ محمد ایان، ایہہ تھوڑے کھول آ۔ بہہ کے، بہہ کے۔ چیک کر لینے آں کھا کے۔ کھلو کے نہیں۔ تھوڑے بہہ کے کھول آ۔ بکریاں لگیاں کھوجن کھاون۔ کھاون دے، کھاون دے بکریاں نوں وی۔ بکریاں نوں فصل جیہڑی نا انجوائے کرانی چاہیدی اے۔ شاندار فصل جیہڑی نا مٹراں دی۔ گوری جیہڑی اے نا اگے اگے کھا کے جا رہی اے، کالی وی کھا رہی اے۔ محمد فیضان اے کھو کے توڑ کے کھاندا پیا اے تے اگے ویر میرا او کی کر رہیا ایں؟ کی کردا پیا؟ مجھاں واسطے گھاہ وڈھدے۔ مجھاں واسطے۔ ایہہ ویکھو نا، خشک چارے دی کمی اے۔ توڑی جیہڑی اے نا، ساریاں بھوں دیاں دھڑاں دریا راوی دے وچ جیہڑیاں ہن لڑھ گئیاں۔ تے بچے وچارے جیہڑا نا آپ دے مال واسطے کانہہ دے بوٹے، سر دے بوٹے وڈھ کے تے خشک چارہ لے جاسن کھوتی واہنے تے۔ کھوتی ویکھ لو ایہناں دی، بڑی اصیل کھوتی، واہنے دے اُتے پاسے تے سجیاں مٹھاں رکھدے پئے نیں۔ دوویں بھائی آئے ہوئے نیں۔ آ جا، آ جا محمد ایان۔ مٹر دی فصل ایتھے بہت زیادہ اے دریا راوی دے ایریے دے وچ۔ اگے تسی دیکھ رہے نیں مٹر دی فصل جیہڑی نا، مٹر چگ رہے نیں۔ آہ دور دور تک توڑے جیہڑے نا نظر آ رہے نیں۔ تے محمد ایان چٹی پری تے کالی پری نوں لے کے جا رہیا دریا راوی۔ ایس پاسے کماد دی فصل وی کھڑی اے۔ ایہدے وچ دریا راوی دا سیلابی ریلے دا پانی وہندا رہیا، لیکن نقصان نہیں ہویا۔ ایتھے اک چھوٹی جیہی جھونپڑی آہی، ملیا میٹ ہو گئی دریا راوی دے سیلابی ریلے آون نال۔ گھٹا ہی گھٹا بنیا پیا۔ بکریاں دے ایان۔ اچھا۔ ہاں۔ ایان نال محبت ہو گئی اے چٹی پری نوں، ہیں؟ ہاں۔ لو جی، کنڈ دے وچوں اسی اگاں ٹاپیا، کنڈ دے بوٹے جیہڑے نا تھوڑے تھوڑے کھڑے آن تے کانیاں دے۔ تے اگے فصل جیہڑی نا ایتھے تسی ویکھ رہے نیں کنک دی، لوکاں بیج کے واٹر اوہ پہلا پانی دے لیا تے نال نال ہاں، ہن چھڈ دے، ہن کدے نہیں جاندی۔ چٹی پری نوں ہی چھوڑ دے، کالی پری نوں ہی آزاد کر دے، گل رسا ول دے۔ ہن آپاں نوں چھڈ کے نہیں جاندیاں۔ آپاں جدے جدے گئے، اودے اودے اپنے پچھے پچھے جاون گیاں۔ ایتھے لک جاؤ کھو، لک جاؤ کھو۔ بھلا جاندیاں کہ نہیں تہاڈے لے؟ ایتھے لک چلو، پرینک کریے، ایہناں نال پرینک کریے۔ لک جا ایتھے، آہ بوٹے لک جا۔ میں وی لکوں ہاں، بوٹے لک جا۔ لک جا ایدے فیضان ولے، فیضان ول چلا جا، فیضان ول چلا جا۔ ایان آواز دے، آواز دے۔ یار توں لک تے بہہ جا نا۔ لک تے بہہ جا تے آواز دیویں بہہ کے۔ من انہاں نے ایتھے فصل دے لالچ لا کے میں وی لکنا۔ بھلا کدے جاندیاں نیں؟ ایتھے مٹر دی فصل ولے میں انہاں نوں لے آونا۔ اے میرے پچھے پچھے آ رہیاں مٹر دی فصل ولے۔ ایتھے مٹر کھاسن، لالچ لگسن۔ ایتھے لالچ لگ جاؤ، مٹر کھاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مٹر کھائیے، آ جاؤ، آ جاؤ، مٹر کھائیے، مٹر کھائیے۔ مٹر کھاؤ، مٹر کھاؤ، مٹر کھاؤ۔ مٹر کھا، مٹر کھا۔ ایان نوں آوازاں لگا رہیا واں، ایان لک جا۔ ایان لک جا، پرینک کریے انہاں نال۔ کھا لو، کھا لو، کھا لو، کھا لو، مٹر کھاؤ، مٹر کھاؤ، مٹر کھاؤ۔ مینوں ساہ چڑھ گیا، لیکن چٹی پری تے کالی پری میرا پچھا نہیں چھڈیا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، ایتھے بیر کھاؤ، بیر کھاؤ، بیر کھاؤ، بیر کھاؤ، بیر کھاؤ۔ اصل لالچ لگ جاندیاں نیں کسے فصل دے کھاون دے، فیر لک جائیا۔ چٹی پری، چٹی پری، چٹی پری، چٹی پری۔ اے چٹی پری نویں آئی اے تے کالی پری پہلے دی ایان دی سہیلی۔ تے ایان اپنیاں سہیلیاں دے نال اج پرینک کرو اے۔ انہاں نوں لالچ لاون لئی جاندا اے مٹراں دی فصل لے۔ اسی لک جانے آں۔ او ایان دے پچھے آ گئیاں نیں اسے ویلے۔ یار، انہاں نوں توں فصل کھواویں، فیر لکے آ۔ نہیں، او تے پچھے پچھے آ گئیاں، ویکھ لے۔ لک جا، لک جا، لک جا، لک جا، لک جا، لک جا، لک جا۔ آواز دے، آواز دے۔ لک جا، لک جا، لک جا، لک جا، لک جا۔ اچھا، لک جا، لک جا، بہہ جا، بہہ جا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ہاں۔ آواز نہیں آتا۔ چاچے۔ فیضان ادھر آ جا، فیضان ادھر آ جا۔ ہن فیضان نوں کون بیٹھا؟ آ کالی پری ویکھ میرے آ چڈیاں نوں وڑی اے وچ۔ اتنی لبھ لئی نے بھئی، لبھ لئی نے۔ لے جی، سانوں بوٹیاں چ لبھ لیا اے دوواں پریاں نے۔ تے ہن دوڑو کھاں بھلا، تہاڈے مگر دوڑیاں نیں یا میرے کول کھلوندیاں نیں؟ گئی، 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 گئی۔ ایان آئی، چٹی پری تیری آئی۔ کتنی محبت ہے جانوراں نال، محبت کریوے نا تے جانور چھڈ کے نہیں جاندے مالک نوں۔ اے دیکھو، کالی پری میرے نال نال تے محمد ایان لے چٹی پری جیہڑا نا زور دی بھج کے گئی اے۔ تے بڑی محبت کردے ہن جانور وی۔ تے اے سیلابی ریلے دے نال جیہڑی نا سڑک ایتھے جاندی اے دریا راوی دے کنارے، بالکل نہر بنی پئی، تسی دیکھ رہے نے۔ محمد ایان جیہڑا نا آپدی پری نوں پیار کردا پیا۔ محمد ایان، ادھر نہر چ لایا کہ پری نوں۔ ایان، پری نے نہر چ لایا ایتھے۔ ایتھے بھلا نہر جا کھاں، بھلا جاندی تیرے مگر کہ نہیں؟ وچ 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 ٹور، وچ وچ نہر دے۔ نہر دے وچ وچ ٹور۔ اے دیکھ۔ او، او، او۔ اے ویکھ۔ اے ویکھ، نہر دے وچ آ گئیاں نے دوویں۔ ایتھے سیلابی ریلے دا پانی بڑا سپیڈ نال چلیا رہیا ہے اس سڑک تے۔ ہن نہر بنی پئی۔ ایان نوں بھیجیا بھئی اتھوں گنے توڑ لیا۔ بگی باندری تے جیہڑا نا کھا رہی ہے۔ محمد ایان جا رہیا ہے گنے توڑن۔ کالی جیہڑی نا او فی الحال کھلوتی ہوئی ہے۔ اینوں بڑی بھکھ لگی سی۔ اے دوویں زندگی دے وچ پہلی مرتبہ آئیاں نا دریا راوی۔ آپدی زندگی دا انہاں دا پہلا چانس ہے جیہڑا دریا راوی the area دیکھ رہیاں۔ اے چٹی پری کنک ویکھ کھاندی۔ ہاں جی۔ چلو اسی آؤندے پئے آں اگاں۔ فیضان آ جا، اوہ آہندا وی اودھر آ جا۔ اوتھوں اوہ اگلے کھالے چ لنگھساں تے ایں وگ چلساں۔ چٹی پری اک کالی پری تاں تیرے نال ہی آؤندی اے۔ کالی پری ویکھ لے، کوئی شے نہیں کھادی ہن تائیں۔ صرف اوہ حیران ہو گئی اے بھئی میں دریا راوی the area ویکھ کے۔ زندگی دے وچ پہلی مرتبہ اوہ آئی اے میرے نال۔ چٹی پری تے کالی پری دونے اسی اوہناں نوں سیر کرا رہے آں۔ ابو جی جیہڑا نا گنے توڑ رہے نیں تے ایان بھائی ادھروں گنے توڑ رہیا۔ جیہڑا نا ٹالی مڈھاں تے کھڑا۔ اچھا۔ کیونکہ اس توں بعد بارش آئی کوئی نہیں۔ ہاں۔ تے گنے دے مڈھ تے جیہڑا نا آہ ٹالی تک کھڑا۔ بکریاں وی جیہڑیاں نا توت کھا رہیاں نیں۔ پھٹ پھٹ کے نا۔ ہاں جی۔ گنا بڑا بریک۔ ہاں۔ بریک گنا تے مٹھا بڑا ہوندا۔ اچھا۔ آہو۔ چل چیک کر لینے آں۔ بڑا مزیدار ہوندا۔ بکریاں بڑا انجوائے کر رہیاں۔ امید تاں ہے بڑا۔ باقی اک اک تسی آدھا توڑ لو بس۔ بڑیاں خوش ہو رہیاں نیں بکریاں، ہیں؟ بڑی انجوائے کر۔ ہاں جی، آپاں وی نال انجوائے کر رہے آں۔ ایان بھائی جیہڑا نا دو گنے توڑ کے آ رہیا اے تے ابو جی وی جیہڑا نا ایتھوں تن گنے توڑ لئے نیں۔ ہیں؟ کیوں؟ ابو جی، آہ گنے بڑے اچھے ہن۔ سدھے گنے، نالے بریک۔ جا یار، اک ہور توڑ آ یار، اوہ آلا گنا تاں خراب توڑیا ای۔ کیہڑا؟ آہ والا۔ ایہہ خراب نہیں، اوہ اتوں توڑیا سی تے اوہ۔ اچھا، اک ہور توڑی لے جا۔ بس ٹھیک ہے جی۔ اچھا، بڑے نیں۔ چلو۔ محمد ایان گنیاں دا گٹھا لے کے اگے اگے جا رہیا اے، ایہدے نال چٹی پری تے کالی پری، محمد فیضان اگے جا رہیا تے لوک مٹر چگ رہے نیں۔ ڈالا جیہڑا اے نا، شاہ زور ڈالا مٹر چاون جا رہیا اے۔ پاسے توں ہو کے اگے ٹپ چل۔ ایدھر پاسے توں، ایہناں نوں چرن دے۔ ایتھے شاہ زور ڈالا جیہڑا نا رک گیا اے۔ اوہ لوک مٹر جیہڑے نا اپنی کھوتی ریڑھی تے لے آسن، اوہناں نوں ہارن دے کے آواز دے رہے نیں بھئی اسی آئے کھڑے آں تے مٹر لے کے پہنچو۔ تے کتنے خوبصورت ہریالی ہریالی تہانوں نظر آ رہی اے، پیلے پیلے سریوں دے پھل۔ دریائے راوی دا حسین منظر۔ 31 اگست 2025 نوں سیلابی ریلا آیا تے ایتھے پانی پانی آ، جتھے ہریالی ہریالی تہانوں نظر آ رہی۔ کالی پری تے چٹی پری محمد ایان دے پچھے پچھے جا رہی اے۔ بڑا اک حسین منظر، عجیب منظر لگدا اے۔ دریا راوی دے ایریے دے وچ آئے ہوئے آں۔ سرسبزہ دیکھ کے، پیلے پیلے سریوں دے پھل تے رنگ برنگے رب دے حسین منظر۔ اج تاں اسمان تے ہلکے ہلکے بدل وی آئے ہوئے نیں تے بڑا پیارا موسم بنیا ہویا اے۔ تے کچھ خراب ہو گئے نیں، کچھ ٹھیک کھڑے نیں۔ تے محمد ایان نوں گٹھا گنیاں دا توڑ دتا اے۔ تے چٹی پری تے کالی پری نال نال چردیاں ہوندیاں نیں۔ انجوائے محمد ایان تے محمد فیضان وی کر رہے نیں۔ تے چل گا۔ تے نال چٹی پری تے کالی پری وی بڑی انجوائے کر رہیاں نیں پچھے پچھے۔ ایہہ تسی دیکھ رہے نیں، سیلابی ریلے دے وچ کھوہ ملیا میٹ ہو گئے ہن، بوراں ٹیوب ویل کوئی نہیں دسدے ہن۔ کھٹائی کر کے، مٹی ہٹا کے تے پیٹر لیا کے رکھ دتے ای نیں۔ مٹیاں دور دور تک سٹیاں پئیاں نیں۔ لو جی، کماند، توریا، کنک، باجرہ تے مٹر فصل بے تحاشا ساڈے دریا راوی دے ایریے دے وچ تسی دیکھ رہے نیں، دور دور تک فصلاں سرسبزہ کھڑیاں نیں۔ تے ساڈے نال نال اج ساڈیاں شہزادیاں چٹی پری تے کالی پری زندگی دے وچ پہلی مرتبہ آئیاں نیں۔ اوہناں بڑا انجوائمنٹ کیتا اے دریا راوی دا حسین منظر ویکھ کے۔ تے اج دا ولاگ ایتھے ہی کرنے آں ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ تب تک اللہ حافظ۔ اللہ نگہبان۔